السلام علیکم پیارے دوستو، کے حال ہے؟ ٹھیک ہوسو؟ خیر خیریت نال ہوسو؟ اللہ پاک تہانوں صحت دیوے، خوش رہو، آباد رہو، وسدے رہو۔ اج جناب آیا چھاؤنی چوک چوں، تے میں آکھیا جناب ویڈیو بنا لئیے، تے نالے آئی سی اک فرمائش، تے میں آکھیا بھرا نی فرمائش وی پوری کر لئیے۔ تے جناب ہن فرمائش جیہڑی ہے اوہ پوری کرنے آں۔ راجہ حفیظ، راجہ مبشر علی، تحصیل گجر خان، ضلع راولپنڈی۔ جناب ڈرائیور نے بھرا نی، تے انہاں کہیا کہ ساڈے ناں تے جناب اک فرمائشی شعر ہونا چاہیدا ہے۔ تے گاڑی نمبر ہے انہاں جناب 3704 کھرالی بھلوال۔ بھرا نے میرا اپنا یوٹیوب چینل سبسکرائب کیتا، لائک کیتا نے، شیئر کیتا نے، کمنٹ کیتے نے جناب، اور انہاں میرے نال رابطہ وی کیتا وے۔ تے اج میں ادھر آیا چھاؤنی چوک، تے میں آکھیا جناب ویڈیو وی نالے بنا لینے آں، تے نالے جناب سیر و تفریح وی کر لینے آں۔ تے ہن جناب اسی انہاں نی فرمائش پوری کرنے آں۔ فرمائش ہے شعر۔ میں آں تیرا تے تیرا اقرار کرنا، او سجنا، میں آں تیرا تے تیرا اقرار کرنا۔ کسے ہور نوں چاہواں تے میں کافر، او تیری گلی کعبہ، ہائے تیرا در کعبہ۔ کعبہ چھوڑاں، چھوڑ کے جاواں تے میں کافر، او سجنا میری توں بندگی، ہائے میری توں بندگی۔ او من دے مندر بناواں تے میں کافر، او تیری چوکھٹ دے بدلے جے ملے جنت، تے ٹھوکر لگاواں تے میں کافر۔ او عاصم، اوئے عاصم دید جے تیری نصیب ہو جائے، جے تد ول نظراں اٹھاواں تے میں کافر۔ ٹھیک ہے جناب مبشر صاحب، لو you ہو گیا، محبتاں یاد رکھنا۔ اور راجہ حفیظ صاحب، جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، وسدے رہو، میریاں دعاواں تہاڈے واسطے۔ لو you ہو گیا، اللہ حافظ۔